السلام علیکم۔ اج دی ویڈیو جناب بڑی مزیدار ہون والی اے تے اج میں کافی دناں بعد انڈور بیٹھ کے تے ویڈیو بنا رہیا واں۔ تے ماشاءاللہ جی برڈز دے کول بیٹھے ایسا بڑا مزہ آ رہیا سی۔ ایہہ آوازاں سننے سکون ہوندا اے۔ بڑا خوبصورت شوق اے، جنہے تے کرنا اے جناب اوہ بسم اللہ ویڈیو ویکھے، جنہے نہیں کرنا اوہ ویڈیو سکپ کرے تے جناب اوہ کوئی ہور ویڈیو ویکھے۔ خاص طور تے کمرشل برڈ، انشاءاللہ تعالیٰ اوہنوں مزہ آن والا اے۔ البائنو ریڈ آئز دا کرنا کی اے؟ ٹھیک اے، مارکیٹ دی پوزیشن ہر کسے نوں پتہ اے۔ میں گل کیتی ہمیشہ غریب دے برڈ دی، البائنو دی تے کریمینو دی۔ ٹھیک اے، کجھ دن پہلے میں اک ویڈیو بنائی سی جیہدے چ میں دسیا سی کہ کریمینو کنا کو قیمتی برڈ ہیگا، کنا ہائی میوٹیشن برڈ دے نال اوہ لگنا اے۔ ٹھیک اے جی، کریمینو اوپلائن۔ اچھا جناب، اج گل کرنے آں کہ جی البائنو دا کی کرنا اے۔ البائنو ریڈ آئز دی جیہڑیاں فیمیل نیں نا جناب، اوہ تہاڈے واسطے بڑیاں قیمتی نیں۔ البائنو ریڈ آئز دی فیمیل اگر فشری دے وچ ہیگی اے، فیر تے جناب بلے بلے۔ اگر فشری چ نہیں گئی تے جناب کوئی گل نہیں، شوق تے اسی نال نال چلانا اے نا، مطلب کہ اسی ایہہ وقت تے کڈھنا اے نا، گھروں ہی برڈ کڈھنے نیں، کوئی باہروں پرچیز کرن نہیں جانا، گھروں ہی برڈ کڈھنے نیں گھروں ہی تے اوہناں نوں آپس چ پیئر کر دینا اے۔ میں اپنی ایکٹیویٹی تہاڈے نال شیئر کرن لگا واں کہ البائنو ریڈ آئز دی فیمیل فشری دے وچ ہوئے تے بہت کمال دی گل اے۔ اگر فشری چ نہیں گئی، زیادہ تر پرسناٹا برڈ ہیگا، جیہدی وجہ توں بچیاں دے وچ ماسکنگ آ جاندی اے۔ البائنو ریڈ آئز دی فیمیل تے دوسری طرف گرین اوپلائن دا میل۔ ٹھیک اے جی، سپلٹ بلو ہووے یا نہ ہووے، کوئی فرق نہیں پیندا۔ سمپل گرین اوپلائن دا میل۔ ایہدے چوں آئے گا کی؟ فیمیلاں جنیاں وی آن گیاں، اوپلائنز دے وچ آن گیاں۔ جنے وی فشرز آن گے، اوہ چاہے گرین فشر ہون، چاہے بلو فشر ہون، اوہ سارے دے سارے میل ہون گے۔ یعنی کہ green Fisher split opaline split eno، green Fisher یا blue Fisher split opaline split eno، female آن گیاں اوپلائن سپلٹ اینو۔ ٹھیک اے، اوہ جو green Fisher split opaline split eno ہوئے گا نا، اوہنوں اسی جناب لگاواں گے دوبارہ توں البائنو ریڈ آئز دے نال۔ ٹھیک اے، تے جناب ساڈے کول جیہڑے نیں نا لوٹینو اوپلائن the working start ہو جائے گی۔ ٹھیک ہو گیا۔ اچھا، دوسری جناب پیئرنگ ہیگی جی، کریمینو دی فیمیل لاں گے، اوہدے نال لاواں گے پار بلو اوپلائن دا میل۔ اوپلائن میل سپلٹ اینو اگر تہانوں مل جاوے تے بہت اچھا اے، تہاڈا اک سیزن بچ جائے گا، اک سال بچ جائے گا۔ اوپلائن سپلٹ اینو دا میل لے لو، اوہدے نال جناب کریمینو دی فیمیل لگا دیو۔ پار بلو اوپلائن سپلٹ اینو دا میل، اوہدے نال کریمینو دی فیمیل۔ اگر تہاڈے کول سپلٹ اینو برڈ اویلیبل نہیں ہیگا تے جناب فیر تھوڑی ورکنگ کرو، تہانوں پیسے خرچن دی ضرورت نہیں ہیگی۔ 8-10 مہینے the working اے، اوہ کر لو۔ ایہہ راتوں رات ایہہ سب کم نہیں ہو جاندے۔ جیہڑے ایس ٹائم کریمینو اوپلائن یا لوٹینو اوپلائن، البائنو اوپلائن فشری دے وچ جناب اگر زیادہ پیسے منگدے نیں تے اوہ کافی سالاں دی محنت ہوندی اے۔ ٹھیک اے، کجھ دیر واسطے تسی پیسیاں نوں سائیڈ تے کر دیو کہ اسی ایہتوں پیسے کمانے نیں۔ اسی گل کر رہے آں صرف پیئرنگ دی تے شوق دی۔ ٹھیک اے، تے جناب گل ہو رہی اے البائنو ریڈ آئز دی تے اوپلائن دی۔ گرین اوپلائن دا میل لینا اے تے اوہدے نال البائنو ریڈ آئز دی فیمیل لانی اے تے جناب ایہہ پیئرنگ کر دینی اے۔ میں تے الحمدللہ جناب ایہہ پیئرنگ کر دتی اے۔ میں فی الحال پرچیزنگ کوئی نہیں کر رہیا، گھروں ہی برڈ کڈھنے نیں میں۔ پار بلو اوپلائن دے میل کڈھ لئے تے کریمینو دی فیمیلاں دے نال لاتا، گرین اوپلائن دے میل کڈھے، اوہنوں البائنو ریڈ آئز دی فیمیلاں دے نال لاتا۔ مطلب کہ کم اگر کرنا اے تے جناب طریقے دے نال کرو، سکھ کے اگے آؤ۔ اگر کوئی ایس وقت مہنگے برڈ تے پیسے لگاندا اے، مطلب کہ یلو فیس دے اتے یا ایکوا دے اتے یا کسے وی برڈ دے اتے پیسے لگاندا اے، اوہنے اگر ایہہ مار نہیں کھادی ہوئے گی نا بیسکس دی، بیسک نہیں اوہنے سکھیا ہوئے گا، تے جناب جنا مرضی مہنگا برڈ لے لو، اوہ نقصان ہی کرے گا۔ میرا تہانوں مشورہ اے، کرنی تسی اپنی مرضی اے۔ پاکستان چ ماشاءاللہ ایہہ چیز میں ویکھنا واں کہ جس چیز توں منع کرو نا، لوک اوہ کم لازمی کردے نیں۔ تے بہتر ہیگا کہ تسی سکھ کے اگے آؤ۔ تے کجھ دن پہلے میں کجھ برڈ دیاں تصویراں لگائیاں سی، لوٹینو اوپلائن دیاں، ڈیک اوپلائن سپلٹ اینو دیاں۔ اوہ لوکاں نے میرے نال رابطہ کیتا جی برڈ کنے دا، جو برڈ the price سنن اوہ پریشان ہو جان، کہندے جی مارکیٹ تے ایس ریٹ تے وک رہی تے ایس ریٹ تے، تے ایس برڈ دا تے ریٹ بڑا زیادہ دس رہے او۔ اوہ جناب، اوہ 5-6 سال دی محنت توں بعد بنیا اے۔ تے لہٰذا تسی جناب سکھ کے اگے آؤ۔ اگر تسی سکھ کے اگے آؤ گے تے تہانوں مزہ آئے گا برڈ بریڈ کروان دا وی، تے تہانوں سیل کرنا وی آئے گا کہ برڈ نوں سیل کس طرح کرنا اے۔ اگر تے کم کرنا اے تے جناب فیر بیسک توں شروع کرو، شروع توں شروع کرو، کم نوں سکھ کے اگے آؤ۔ میں 2001، 2000 دا لو برڈ بریڈ کروا رہیا واں، تے میں ہن وی ایہہ چیز سمجھنا واں کہ یار میں سکھنا پیا واں۔ ایہہ جیہڑے میں مختلف لو برڈ دے بریڈر کول جانا واں، ویڈیو بنانا واں، اوہ صرف مقصد ایہی ہوندا کہ یار مینوں کچھ نہ کچھ سکھن نوں ملے گا اوتھوں۔ تے لہٰذا البائنو ریڈ آئز دی فیمیل لو، اوپلائن دا میل لو، ایہناں دا پیئر کرو تے بچے جیہڑے آن گے، سپلٹ اینو آن گے، اوہناں نوں دوبارہ توں لاؤ تے ویژول اوپلائن تہاڈے کول آن لگ جان گے، چاہے لوٹینو اوپلائن اے، البائنو اوپلائن اے یا کریمینو اوپلائن اے۔ تے جناب کم کرنا اے تے خوش دلی نال کرو، مگروں نہ لاؤ۔ جو بندہ مگروں لاندا نا کسے کم نوں، اس کم چ برکت نہیں رہندی۔ تے لہٰذا شوق دے نال، محبت دے نال تسی کم کرو۔ اک گل یاد رکھنا، جنھے مشکل وقت کڈھ لیا استقامت دے نال، انشاءاللہ تعالیٰ آن والے وقت چ اوہ بڑے مزے کرے گا۔ دنیا دے ہر کم چ مشکلاں آندیاں نیں، تکلیفاں آندیاں نیں، رکاوٹاں آندیاں نیں۔ اگر کسے نے اپنی منزل تے پہنچنا اے تے جناب اوہ مشکلات، اوہ رکاوٹاں دی پرواہ نہیں کرنی، آہستہ آہستہ چلدے رہنا اے۔ میں کسے نوں مشورہ نہیں دے رہیا کہ مہنگے برڈ خریدو۔ تہاڈی جیب اجازت دیندی اے، بسم اللہ خریدو۔ بعد چ اوہدی مارکیٹنگ کس طرح کرنی اے، اوہنوں ویچنا کس طرح اے، فیر بعد چ کسے لو برڈ دے بریڈر دے اتے بلیم نہ دینا کہ یار ایہنے کہیا سی لگا لو۔ میں تے تہانوں صرف ایہہ کہہ رہیا ہاں کہ اگر کم کرنا اے تے شروع توں شروع کرنا پینا جے، زیرو توں شروع کرنا پینا اے۔ ایہہ لو برڈ لا لیا، اوہ لا لیا تے بریڈ آ گئی تے ویچ تی تے پیسے آ گئے، ایس طرح نہیں ہوندا۔ جیہڑے تسی لو برڈ دے بریڈر نوں، وڈے سینئر بریڈر نوں دیکھدے او، اوہناں the bird وکدا پیا، کس طرح وکدا پیا؟ جناب، اوہناں نے بہت زیادہ محنت کیتی اے۔ ایہہ راتوں رات ایہہ چیزاں نہیں آ جاندیاں۔ تے میرے بھائی، اگر تے ایہہ کم کرنا نا، تے سکون دے نال اللہ تے یقین کر کے کرو۔ جو مشکل وقت سی، گزر چکیا اے انشاءاللہ تعالیٰ۔ تے اج دی ویڈیو توں جناب اینا ہی۔ انشاءاللہ تعالیٰ اللہ نے چاہیا تے نیکسٹ ویڈیو چ ملاقات ہوئے گی۔ اپنیاں دعاواں چ یاد رکھنا۔ لو برڈ زندہ باد۔ السلام علیکم۔